میں تماشے تو وہدا ہی رہنا نا موڑ مینو اج بندے دسیا آخیا سی سدن لگے تینوں تے پتہ نہیں خانےوال ضلع دس رہا سن کہڑا اتوں کے ملا کہن لگے خدا دا نا ہی انہوں نہ سد ساڈے پیچھے لوکاں نماز نہیں پڑھنی ساڈے مگر آ کے نماز نہیں پڑھنی. میں کہا بھائی مانو تمہیں پتا ہے تے مگر نماز کو نہیں ہوتی ہوں تمہوں پہ مورا اس گل تو بھی وہ جو آئے گا تے انہیں کھولنے مسئلے حق دے حق دے مسئلے کھولے تے ہوں جی میں جی اتنے کھولیا میں کہ سودی دے پیچھے سود خور دے پیچھے نماز پڑھنا حرام ہے میں کھولیا تے ان بھی لگ گئی تھلے اگ اور میں اندر بچے مارے نے اور سنو آخ اپنے مامے بش تک درخواست دے کشتی آندا تو سور ہے جنہ چر سود کھاوے گا تمن خان دیا پترا تو نبی دی شریعت بیان نہیں کر دیتا سورا تیرے ورگے لانتی ملا جے گو کھان اساں تے آکھنا گو کھانا حرام ہے. راجا صاحب فلانے صاحب تو چل تو درخواست دے میں تیرے مگر ہاں جی میں تینوں پورے جاگے تو جیون والا چھڈا تو موڑ آخی لڑنا میں نہیں میں تینوں مارنا نہیں تینوں مارا میں کیوں مارا جنوں خدا مارے انہوں میں کیوں مارا جنوں خدا دی مار پئی ہوئے میں انہوں کیوں مارا. سنو وٹو صاحب بیٹھے نے گل سمجھا میں روزانہ خطاب کرنا عوام سن دی عوام ووٹ میں آنا ہونا ووٹ حرام دینے حرام لینے حرام کم از کم یہ ہے یار بندے عوام سن دی ہے سود کھانا حرام سود خور وچ بیٹھے ہوندے نے وہ آندے نے یار گل تے سچی ہے ساڈے نبی دا دین تے ایویں توجہ نہیں فرمائی نے یہ عجیب گل ہے بھی مسئلہ ہی بیان نہ کریے ایسا. سنو اس کتے ملا نو آکھ تو کیے بندرا 3600 ایجنسیاں جا درخواست دیتی حکومت نو اور حکومت سن سدیا انہیں آخیا بولنا بند کر دو حکومت دے خلاف اصا آخیا سڈے تے آ مطالبہ رکھ سکتے ہو کہ شریعت دے خلاف نہ بولو ریا مسئلہ حکومت دے خلاف بولنا حکومت کفر کرے تے اساں بولیے نا وہ عملی طور تے کفر پھیلان چلان اساں بولیے نا. میں کہ بھول جاؤ میرے وڈے حضرت صاحب تھانے جا کے فرمایا میرے نبی سرور نے فرمایا جدو بادشاہ تے قرآن وکھرے ہو جان گے تساں سولیاں تے ٹنگے جاؤ جے مگر قرآن دا دامن نہ چھڈیا جے. بزرگ جا رہا سی بزرگ اللہ دا انہوں کسے پچھوں ماریا وٹا انہیں پچھا ویکھیا تے آخیا پچھا جب ویکھیا نا تے وہ بندے آخیا اس آخیا بابا یہ رب دی تقدیر ایویں سی اس آخیا پتر تقدیر تے ایویں سی میں بھی جاندا سا پر میں ویندا سا پیا لعنت کیندے منہ تے لکھی اور جنہ چیر اتنے دین دی گل رکی رہی ہے نہیں ہوئی ادھر میں نہیں آیا کام تے تقدیر دا سی صرف اساں ویکھنا سی بھی لعنت کندے بوٹے تے لکھی ہاں پھر بڑے بڑے او کرن تکبر تے عالم کرن وڈیائی ساون ماہ دے یارا بدلا
تے پھرن کتاباں چائی او جتھے یارا چنگا چوکھا اتے پڑھن کلام سوائی او دوئی جہانی اے مٹھے باہو جنہ کھا دی ویچ کمائی